السلام علیکم جی۔ بھائی جان، سواری آئی کر رہیا کھوتی ریڑھی دی، دیکھ لیو۔ خلیل ساحر بڑی پیاری شاعری دے انداز نال لکھدا ہے کہ قدرتی سواری ہے کھوتی ریڑھی۔ ایہدی تہانوں میں دساں خوبی کیہڑی کیہڑی ہے۔ مشیر وت آہدا، سفر ایہدے کرن دا اوپرا سواد ہے، پر دس کڈھ جتی جیں کیتی ایجاد ہے۔ اگوں ہور تہانوں دس دے گا چل۔ وت اگوں لکھدے نیں، پر تھوڑی جیہی تے رل کے تے لگدے نیں نزوکے۔ تھوڑی جیہی تے رل کے تے لگدے نیں نزوکے۔ سئیاں بندیاں دے ہے نیں ایہدے چگنے تڑکے۔ نہ ایہدا کلچ تے نہ کوئی ایہدی تھال دی لیٹر۔ سٹیئرنگ دے تھلے دوواں واگاں دی ہے لیٹر۔ نہ ایہدی آہدا بریک تے نہ کوئی کلچ۔ دوروں ہی برکدے نیں، او پرانیاں۔ بچ۔ بچ۔ وت آہدا بنا ایہدے شاک تے نہ کوئی کمانی۔ کم ایہدے دیندی اگ دے سترانی۔ کنڈم توں کنڈم توں لگ جاندا ٹائر ہے۔ ہوا گھٹ وی ہوندی ہے تے ہوندی ہے انگیر۔ خیر ہے۔ اگاں نالوں وی نا ہن دا سفر سکھ ہوتا ہے۔ اگاں ریل گڈی ہوندی ہے، آرام سکون نال بہہ کے، واش روماں لگی ہوئیاں، پانی کولر لگے ہوئے۔ لیکن ہن دا سفر جیہڑا نا بڑا بیسیکلی خراب جیہا ہو گیا۔ مریض بندہ وچارا سکائی وچ بہہ جاوا، میں تاں مر جاوا، بہرحال اسی بھائی اپنے انٹرچینج تے جا کھلارنی ہے۔ سفر پر ایہدے جیہا کوئی نہیں لبھنا۔ ہائے۔ السلام علیکم جی۔ اگاں پرانے زمانے سفر ہوندا سی ریل گڈی دا۔ ہن کھوتی ریڑھی دا۔ نہیں نہیں، ہن سفر آ گیا سکائی ویز دا۔ اگاں نال ہن دا سفر سکھ ہوتا ہے۔ راہ خدا نخواستہ کوئی مریض بندہ ہووے نا، او دل چاہے پوری راہ پٹدے ہی رہوے کہ میں واش روم، میں الٹی آئی ہے۔ اس گڈی مار کھپ جے دل ہے کرو۔ پر اسی اپنی منزل تے جا کے اتھوں گڈی روکنی، انہاں تے ہی آکھنا۔ او لولا مجھے چوبی۔ اے حال نو۔ آؤ جی، چاچو یاد۔ چاچو یاد سناؤ۔